اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اوے پروانے ہو، اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں اے صحابہ اے صحابیات دا اللہ پاک نے امتحان لیا تے کامیابیاں نو پہنچے نے اے ظاہری امتحان جڑا اے جناب حرکات و سکنات دا دے پیارے پیغمبر علیہ السلام نے لے آوے اللہ پاک نے دل دا امتحان لے آوے کیا دلوں کتنا کو میرے نال کو محبت کرن والے کتنا کو میرے نال جناب دل لگان والے پھر اللہ پاک نے لہم مغفرتن دے اعلان کر دیتے نے اور کتے اللہ فرمان دے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اے کون صحابہ جنہ تے اللہ پاک راضی نے تے صحابہ اپنے اللہ تے راضی نے اوے کتنے عظیم صحابہ اوے کتنی عظمتاں اوے کتنی شان و شوکتاں والے صحابہ اور میرے پیغمبر دیا صحابیات آؤ ایک صحابیہ دا تذکرہ میں جو تو صحاباب دے سامنے کرنا ہے سیدہ ہندہ سب کہہ دیو رضی اللہ عنہا سیدہ ہندہ اللہ اللہ میں صدقے تے قربان جاواں اوے جنہ کفر نو خیر باد کہہ دیتا ہے اسلام نو اپنے سینے لگا لے ہے سیدہ ہندہ دی بیٹی حضرت ام حبیبہ رضی اللہ عنہا جو میرے محبوب علیہ السلام دے زوجہ محترمہ نے اوے جیڑا پیغمبر علیہ السلام دے زوجہ ہووے ازواج متحرات ہووے او مومنہ دی ماں ہویا کر دیے تے سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا دی ماں سیدہ ہندہ رضی اللہ تعالی عنہا اے مومنہ دی نانی محترمہ نے اوے تو نام نے تینوں کوئی منانا نہیں چاہتا اے میرے پیغمبر علیہ السلام نے تے اے مومنہ دیا ماں کے آوے اور آپ پروانے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حضرت ام حبیبہ دے پائی تے حضرت ابو سفیان رضی اللہ عنہ حضرت ام حبیبہ رضی اللہ عنہ دے والد محترم نے اور سیدہ ہندہ رضی اللہ تعالی عنہ دے خامد نے اے سارے کلمہ پڑھے تے اسلام دے جناب اسلام دے دائرے دے اندر داخل ہو گئے نے اوے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک منو یعنی پیارے پیغمبر علیہ السلام نو ایک جھنڈا عطا کرن گے جدا نام لواء الحمد ہوئے گا اس جھنڈے دے نیچے سیدہ ام حبیبہ بھی ہون گیا سیدہ ہندہ رضی اللہ عنہما بھی ہون گیا اور سیدنا امیر معاویہ بھی ہون گے سیدنا ابو سفیان رضی اللہ تعالی عنہ بھی ہون گے آپ ذرا قرآن دے الفاظ دے غور کردہ جام اللہ فرمان دینے یوم یفر المرء من اخیہ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ اللہ دے محبوب علیہ السلام تے جو قرآن نازل ہوئے ہیں اللہ فرماتے نے قیامت دا دن ہوئے گا سارے ایک دوسرے تو فرار ہونے گے اے جناب اولاد والدین دے کولوں دور ہے اے میاں بیوی دے کولوں دور ہے ہر رشتہ دار دور دور نظر آؤندا ہوئے حتیٰ کہ ماں باپ والا اے اولادہ والا رشتہ بھی دور دور نظر نہیں آئے گا تے میرے آقا علیہ السلام فرماتے
فرماندے نے اس وقت جو میرے رشتے دار سسرالی رشتے والے سارے دے سارے اس جھنڈے دے نیچے ہونگے اے جناب سارے چل دے اے جناب آدم علیہ السلام تو لے کے آخری پیغمبر تک اور حضرت آدم علیہ السلام تو لے کے قیامت تک دے آنے والے آخری بندے تک جو اسلام والے کلمے والے سارے اس جھنڈے دے نیچے ہونے گے اے سارے چل دے جنت دے دروازے پہنچ جانے گے اور جو اینا ہستیاں دے نال پیار نہیں کر دے اینا ہستیاں نو مان دے نہیں وہ اینا دے نال جا نہیں سکن گے اور سیدھا انکار کر دین گے اور تیرا انکار تینو نصیب ہے طالب علم دے کول پوچھ محبتاں کتنیاں نے اینا صحابہ دے نقش قدم تے چل کے زندگی بسر کرے گا تم اینا دے نال رل کے جنت چلا جائے گا اوے گناہ دے اینا میں نا کہ سیدہ ہندہ رضی اللہ عنہا اے دے اندر کوئی شک نہیں اینا نے سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ میرے آقا نے صلاۃ و سلام دے سگے چاچا جانو قتل کروان دا ارادہ کروایا اینا نے لوگاں نو بارے آوے اے دے اندر کوئی شک نہیں اونا نو شہید کروان دے اندر اینا دا ہاتھ تے ارادہ ہوئے لیکن ایک دفعہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد محبت دینال صلی اللہ علیہ السلام تشریف فرمانے تے چل دیا ایک اون والا آیا ہے جنہ دا نام حضرت سیدنا عمر بن عاص رضی اللہ عنہ آقا علیہ السلام دے کول آئے نے آ کر کے عرض کر دینے اللہ دے رسول اپنا ہاتھ اگے بڑھاؤ میں بیعت کرنا چاہنا ہوں میں اسلام لے ہونا چاہنا تے میرے آقا علیہ السلام نے اج کر کے اپنا ہاتھ بڑھایا ہوئے حضرت عمر نے ہاتھ پیچھے کر لئے تے میرے آقا فرما دینے مازا قال یا عمر میں تیرے تے کوئی زبردستی تے نہیں نہ کیتی تینوں کوئی مجبور تے نہیں نہ کیتا تو اسلام قبول کرے تو آپ ہی آیا ہے تو آپ ہی آکھے میں بیعت کرنی ہے تے میں ہاتھ اگے کیتے تے تو ہاتھ پیچھے کر لے آوے حضرت عمر آندے نے اللہ دے رسول میری ایک شرط ہے جی کی شرط ہے اے حضرت عمر از کر دے نے اللہ دے رسول کیا میرا اسلام قبول کرن دے نال زندگی دے سابقہ گناہ کیا معاف ہو جان کے کہ نہیں اگر نہیں ہونے تے پھر اسلام قبول کرن دا فائدہ کوئی نہیں اگر ہو جانتے میں اسلام قبول کر لینا اور کیوں پتا سی اونا نو اور گناہ اتنے بڑے نے جنہ دی دور تک معافی دا سوال پیدا نہیں ہوندا تے میرے آقا علیہ السلام فرماندے نے عمر اسلام قبول کرنا تیرا کم ہے تے زندگی دے سابقہ گناہ معاف کر دینا عرش والے رب دا کم اللہ اسلام قبول کرن دے نال زندگی دے گناہ معاف ہو جاندے نے سیدہ ہندہ رضی اللہ عنہا نے کفر دے اندر بڑے ایسے کارنامے کیتے نے جو واقعتاً ناقابل معافی نے لیکن اسلام قبول کر لے اللہ پاک نے معافی دا اعلان کر دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہم اے اللہ تے راضی تے اے اپنے اللہ تے راضی نے آپ پروانے تیرے تے ذہن دے اندروں بات ہی نکل گئی ہے اے پچھلی زندگی دے حصے نو نہیں پھولنا چاہیدا اے زندگی دے اندر گناہ ہو جاوے معافی مانگ کے اگو اللہ دے کولوں اس گناہ تو اجتناب کرن دی توفیق منگنی چاہیدی ہے اور مینوں یاد آیا
اے ہوئی جنگ اے جنگ احد جدے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے 70 صحابہ شہید ہوئے نے اے او ہوئی غزوہ جدے اندر میرے آقا علیہ السلام دے دندان مبارک شہید ہوئے نے اے او ہوئی غزوہ جدے اندر میرے آقا علیہ السلام دے سر پاک دے اندر چوٹا آئیاں نے اور کون جناب سیدنا خالد بن ولید رضی اللہ تعالی عنہ فوج دا سپہ سالار تے لقب کی پایا سیف اللہ اللہ دی تلوار اے ہزار مسلمان نہیں ہوئے تے میرے آقا علیہ السلام نے جو او درے تے 50 صحابہ دی ڈیوٹی لگائی ہے کچھ بھی ہو جاوے تسی اس درے نو نہیں چھڑنا تے جدوں نہ صحابہ نے ویکھے اے کافر نس گئے نے اے صحابہ جڑے انہاں نو دور دور تک بغا دیتا ہوئے صحابہ جڑے اس درے تو کچھ نیچے اتر آئے نے اے خالد بن ولید رضی اللہ عنہ نے ویکھے درہ کھالی ہے موقع نو غنیمت جان دیا ہویا اسے درے دے وچوں حملہ کر دیتا ہوئے 70 صحابہ شہید ہوئے میرے آقا علیہ السلام زخمی ہوئے نے اللہ پاک نے حضرت خالد بن ولید رضی اللہ عنہ داوی او گناہ معاف فرما دیتا ہے او آج دیا بدبختہ تو کہ میں اپنی زبان چوکے ان صحابہ کرام تے بہتان بازیاں شروع کرنا میں ان صحابیات تے اپنی زبان نو کیوں کھولنا میں اوے تیرے اے نپاک بکواس تو او صحابہ مبرت پاک نے انہاں دی تے شان اللہ نے ودا دیتی ہے اسے واسطے تے اللہ فرما رہے نے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ او اللہ تے راضی تے اللہ انہاں تے راضی